اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون لوگاں دا حساب تے بالکل قریب آ گیا تے اے بے نصیب جیڑے نے اے غفلت دی زندگی بسر کر رہے نے انہاں نو پتہ ہی نہیں لگ دیا پیا کہ قیامت دا دن تے بالکل قریب آ گیا لیکن اے بے نصیب اللہ رسول دیا نافرمانیاں تے کمر بستہ ہوئے نے اور جیڑے لوگ قیامت دے منکر نے نا جنہ دا عقیدہ اے کہ جناب اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ہے کوئی گل نہیں بس دنیا تے آئے ہیں زندگی گزارنی ہے تے مر جانا ہے تے کنے دوبارہ اٹھاؤنا ہے مر جانا تے مٹی نال مٹی ہو جانا کوئی سانو دوبارہ نہیں اٹھا سکے گا یعنی قیامت دا انکار کر دینے تے اللہ نے انہوں جواب دیتا ہے سپارہ 17 دے تے سورت دا نام دے سورہ حج سنن اندر اللہ دا قرآن اللہ فرمان دینے یا ایوہ الناس یا ایوہ الناس قرآن تا مقام محبت نہ سنے آدھے یا ایوہ الناس ان کنتم فی ریب من الباس وَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ مِن مُزْغَةٍ مُخَلَّقَةٍ وَغَيْرَ مُخَلَّقَةٍ لِنُبَيِّنَ لَكُمْ وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى ثُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل الأمور لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت فربت وانبتت من كل زوج بهيج اللہ دے قرآن نے اعلان فرمایا یہ قیامت دے دن دا انکار کر رہنے ایک گل سن لو تسی یہ آندے ہو کہ قیامت نہیں آؤنی دوبارہ کنے اٹھانا ہے فرمایا فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ اوہ اپنا جمنا ہی بھول گئے ہو اپنی پیدائشی بھول گئے ہو تو آتے باپ آدم نو سب تو پہلو مٹی تو کنے بنایا ہے بولو کنے بنایا ہے فرمایا قیامت دا انکار کرن لگیا جمنا ہی بھول گئے ہو تو آٹے باپ آدم نو مٹی تو اسا بنایا ثم من نطفۃ تے پھر آدم علیہ السلام دی نسل نو اسا ایک نطفے تو ایک پانی دے قطر تو بنایا ثم من علقۃ تے پھر ایک لوتھڑا بنایا ثم من مضغۃ تے پھر اساں توانو ایک بوٹی گوشت دا ٹکڑا بنا دیتا مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم اللہ ذوالجلال فرماتے نے اے میرے پیغمبر تسی بیان کرتے ہو نا اور کملے ہو اپنی پیدائشی بھول گئے ہو وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى پھر ماں دے رحم دے اندر
اندر ایک وقت مقررہ تک تانوں اسا رکھیا اور کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا جدو انسان پیدا ہوتا ہے نا پانی دا جیڑا ایک ذرہ قطرہ ہے اللہ انہوں 40 دن تک کنے دن تک 40 دن تک اللہ ذوالجلال اس پانی دے قطرے نو ماں دے رحم دے اندر رکھ دینے تے پھر 40 دن واسطے اللہ انہوں لوتھڑا بنا دینے تے پھر 40 دن واسطے اللہ انہوں ایک بوٹی ایک گوشت دا ٹکڑا بنا دینے تے پھر آسمان تو رب دے حکم نال فرشتہ نازل ہوندہ جیڑا آکے اللہ دے حکم نال اس بچے ویچ روح پھونک دیندہ ہے نظام میرے مالک دا اللہ فرمان دینے اپنا جمنا ہی بھول گئے ہو اپنی تخلیق ہی بھول گئے ہو ثم نخرجکم طفلا پھر اللہ نے بچہ بنا دیتا ہے ثم نخرجکم طفلا پھر اللہ نے تو انہوں بچہ بنا کے ایمان دے پیٹ وچوں باہر نکالیا آئے قیامت دیا منکرات رب پوچھ رہے ہیں ثم لتبلغوا اشدکم پھر اللہ نے تینوں جوانیاں عطا فرما دیتیاں نے اللہ نے تینوں گبرو جوان بنا دیتا تے آج رب دا انکار پیا کرنا ہے وَمِنْكُمْ مَنْ يُتَوَفَّى وَمِنْكُمْ مَنْ يُرَدُّ إِلَىٰ أَرْذَلِ الْعُمُرِ اللہ فرمان دینے پھر ساڑیاں مرضیاں جدو دنیا تے آیا رب فرمان دینے ساڑیاں مرضیاں نے کہ اجے دنیا تے آئے بھی نہیں تے موت دا پیغام پہلا ہی آگے آئے کہ اجے بچپن اندر نے تے موت دا پیغام آگے آئے یار کئی اجے جوانیاں چڑھ دینے پہ تے ماں پیانو جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہوئی یار تے موت آہنی پنجے قریب آگانے تے کئی بڑھاپے وچ پہنچے نے تے موت دا پیغام آگے آئے اللہ ذوالجلال فرمان دینے اینا سارے مراحل وچوں تو انہوں گزارن والا کون ہے سارے بولو کون ہے اینا سارے مراحل جو تو انہوں کائنات دا رب گزارن والا تے بندے پھر کیوں پہ قیامت دا انکار کرنا ہے